میں کہتے گوگیاں نے بھی گلاں کرا لیندے۔ اچھا جی مختصر انشاءاللہ 1 بجے تک بیان مکمل ہو جائے گا، توجہ میرے رکھو جی۔ حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم جس ویلے دین دا کم کرتے جا رہے ہیں، آپ دے راہ وچ نہ کنڈے بھی بچھائے، پر سرکار نے صراط مستقیم نہیں چھڈیا۔ مسلمان بڑھتے ہی جا رہے ہیں، بڑھتے ہی جا رہے ہیں۔ انہاں کیا کیا بھی اسی ان پڑھ بندے کو پڑھیا لکھیا بندہ بلاؤ، پڑھیا لکھیا بندہ بلاؤ جڑا انہاں دے سامنے گل تے کرے نا۔ انہاں آکھیا یمن دا جڑا بادشاہ ہے نا وہ پڑھیا لکھیا بندہ ہے، حبیب ابن مالک یمنی، انہوں قاتل کیا ابو جہل نے ساری پارٹی نے، اور آکھیا جیسی چند پڑھ بندیاں جو ساڈا ایک بھتیجا ہے محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم تے 40 سال تو ساڈے نال ہی رہے نے، 40 سالاں تو بعد وعدے میں نبی ہاں تے ایک اللہ نو منو، ساڈے او بتاں دی بھی مخالفت کردے نے تے تسی پڑھے لکھے بندے ہو تے آ کے ساڈا فیصلہ کر دو۔ انہاں کہا ٹھیک ہے۔ حبیب ابن مالک یمنی آ گیا، مختصر عرض کر رہے ہیں، مکے پہنچ آیا، جس ویلے مکے پہنچیا نا تے بڑا ہونا مکے والے نے استقبال کافراں نے کیتا تے استقبال کیتا تے گل بات ہوئی نا بیٹھے۔ حبیب ابن مالک یمنی آندا ہے چلو پھر اینڈ کرو لے چلو مینوں انہاں کول۔ تے ابو جہل پتہ کہ نہیں انہاں دے سامنے نہیں جانا، انہاں دے سامنے نہیں جانا، اب بولو بولو انہاں دے سامنے نہیں جانا، آندا انہاں دے سامنے نہیں جانا۔ حبیب ابن مالک یمنی کہنے لگے چنگے بندے ہو، مینوں بلایا کادے واسطے جے؟ مناظرہ تے تاں ہونا ہے، گل بات تاں نہیں سامنے جانے، دوسریاں تو جانے نہیں سامنے تے گل بات کس طرح ہوے گی؟ ابو جہل آندا ہے نہیں میرا تجربہ ہے، جیڑا گیا ہے بچ کے واپس نہیں آیا۔ اوے انہاں دا ہی ہو کے رہ جاندا، واپس نہیں جے بچ گیا ہوندا، نال کھڑے ہوئے ہوتے۔ حبیب ابن مالک یمنی کہنے لگا چنگا تو سردار مکے دا تو آنے جانا ہی نہیں، مینوں ایڈی تو بلا بھی لیا جے گل بات نہیں کرنی تے فیصلہ کنج ہونا ہے؟ ابو جہل پتہ کہندا چلو اج کرنے انہاں نوں ایتھے بلا لو، انہاں نوں ہی حنیف صاحب انہاں نوں ہی ایتھے بلا لو۔ حبیب ابن مالک یمنی کہتے اچھا تسی آندے اسی کنڈے بھی راہ بچھائے نے، نماز پڑھ لیں تو اجریاں بھی تے رکھیاں نے، جناب بڑیاں عزیزتاں دتیاں نے تے پھر بھی بلاؤ گے تے سونا آ جائے گا، پھر بھی بلاؤ گے تے سونا آ جائے گا، محبوب بھی آ جائے گا، اینا کچھ کرنے کو بعد بھی ابو جہل کہندا اے تے سونے دیاں داواں نے مار مار سٹے دیاں جتنی وار بلانے آ جانا ہے انہیں آکھا چلو بلا لو نا، بلانے تو پہلا ابو جہل پتہ کیا جائے اوے سن لو میری برادری والے ہو، او سن لو میری پریا والے ہو، جدو سننا آ جائے کسے استقبال واسطے نہیں اٹھنا کھلونا کوئی نہیں، سارے آکھا ٹھیک ہے انہوں سرکار بلا لیا گیا۔ جدو میرے آقا آئے سب تو پہلے ابو جہل سب تو پہلے ابو جہل استقبال واسطے اٹھ کھلوتا ہے، جس ویلے ابو جہل اٹھیا نا پھر سارے کافر اٹھ گئے نا سرکار دے استقبال واسطے۔ ان جناب والا سرکار نو پوچھا جاندا ہے اوے حبیب ابن مالک یمنی کہنے لگا سونیا یہ آندے تسی جادوگر ہو تہاڈا کی موقف ہے؟ سرکار نے فرمایا میں اللہ دا آخری نبی ہوں۔ انہیں آکھیا چلو جناب میں ایسا سوال کراں گا جتھے جادو دا اثر نہیں ہوندا، جتھے جادو نہیں پہنچ سکدا، جادو دا اثر نہیں ہوندا، ان جناب والا کی ہوندا ہے؟ حبیب ابن مالک یمنی نے کیا ٹھیک ہے جبل ابو قبیس سے چلنے آؤ، اوتھے اعلان ہو گیا اوتھے پہنچنے آؤ، جس ویلے سرکار نکلے نے پچھو
جناب والا سارے نے آکھیا اوے ساڈے سردار ابو جہل تو تے آکھیا سی اٹھنا کوئی نہیں سونا آیا تے سارے تو پہلے تو اٹھ کھلوتا ہے انہوں نے آکھیا سن تے صحیح میں کوئی آپو اٹھیا سا منو کسے نے کنوں پھڑ کے ڈال کسے نے کنوں پھڑ کے ٹھا دیتا ہے تے اونے نال دوجیاں نوں پوچھیا تواڈے نال کی ہویا ہے انہاں نے کہا سانوں کسے کنوں پھڑ کے ٹھایا رب نے ہر بندے دے نال دو دو فرشتے لا دیتے فرمایا اوے کمیونیوں تواڈی کی مجال ہے میرا نبی آوے تے تسی نہ اٹھو ان جناب والا ڈھول بج گیا اعلان ہو گیا لوگ جمع ہو گئے نے جبل ابو قبیس سے حبیب ابن مالک بھی آ گیا ہے ادھر کافر سارے آتے نے آج فیصلہ ہو جائے گا آج فیصلہ ہو جائے گا آج فیصلہ ہو جائے گا قدرت مسکرا کے آتی ہے حبیب ابن مالک یمنی کا بھی آج فیصلہ ہو جائے گا یہ فیصلہ کرن نہیں آیا بلکہ اپنا فیصلہ کروان آیا ہے ان جناب والا جس ویلے نا حضور دی بارگاہ وچ حبیب ابن مالک نے بول کے آگے نے سونیا میرے دو سوال نے سرکار نے فرمایا ہے ایک تو پیاکھنا ہے دو سوال نے فرمایا میرے اللہ کوئی قید نہیں دو کر 200 کر 2000 کر یا 2 لاکھ کر فرمایا میرے لئے کوئی قید نہیں جنہیں مرضی کر لے ہے کہ تیری جائز سے 2 سوال کرنے جنہیں مرضی یا کر کہنے لگا نہیں سونیا تو ہی کرتے سرکار نے فرمایا کر اندر سونیا اے مکہ علی اندر نے تسی جادو کرو تسی اندر میں اللہ دا نبی سوال وہ میں کرنا ہے جنتے جادو دا اثر نہ جا سکتے سرکار نے فرمایا کر اندر سونیا اے چاند جڑا نا اے توڑو اے دو ٹوٹے کرو تے نبی مان لاں گا رسول مان لاں گا جی انشاءاللہ مکمل کر لیں حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ٹھیک سرکار نے فرمایا ہے کہ کم ہی کوئی نہیں شانت میرا کھڈونا ہے سرکار دیتے کہ حضرت عباس فرماندے نے سرکار چھوٹے جے سن بنگوڑے بھی سن تے چودھری دا رات دا چند پہ چمکدا سی میں ایک دن ویکھیا چند کدی ادھر کدی ادھر کدی ادھر کدی ادھر میں کیا جشانوں کی ہو گیا ہے پھر میں تھوڑا جا خیال کیتا نا سرکار صلی اللہ علیہ وسلم دی نہیں دی ہے شہادت والی انگل سجے آتی جدھر جدھر جاندی سی چاند ادھر ادھر ہی ہو جاتا سرکار نے فرمایا کہ کام نہیں کوئی میں کہا جی ٹھیک ہے توڑو چاند سرکار نے اشارہ کیتا چاند دے 2 ٹکڑے ہو گئے ایک ٹکڑا سرکار دے سجے مونڈے تے دوجا کھبے مونڈے تے ایسے دوران ہی سرکار نے وہ دے دوجے سوال دا جواب دے دیتا ہے بڑا شاہ کا عرض کرنا مل کے سارے کوئی آکھو سبحان اللہ سرکار نے وہ پہلے سوال میں کی وہ دے دوسرے سوال دا جواب دیتا ہے سرکار صلی اللہ علیہ وسلم پتہ سی بھی ایک دوجا سوال ہے بھی بچی ہے دی جڑی بول نہیں سکتی چل نہیں سکتی انہوں رب شفا دے سرکار نے ایتھے بیٹھ کے نا تے یمن وچ او دی بیٹی نو کلمہ بھی پڑھا دیتا شفا بھی دے دی جس ویلے حضرت نے جوڑیا کہندا توڑ لیا جو جوڑ دو سرکار نے جوڑ دیتا آندا سونیا نبی مان لیا رسول مان لیا اور دوجا میرا سوال ہے سرکار نے فرمایا حبیب ابن مالک یمنی او تو دسنا ہے یا میں دساں سبحان اللہ کہندا جی سونیا تسی دسو تے اس ودیا کیڑی گل ہے میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا حبیب ابن مالک یمنی تیری ایک بیٹی ہے جڑی نہ بول سکتی ہے نہ سن سکتی ہے نہ پکڑ سکتی ہے نہ چل سکتی ہے تیرا دل کر رہا ہے رب تعالی انہوں شفا دے دے آندا سونیا واقعی یہ گل ہے اے میرا دوجا سوال سی میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا حبیب پھر خوش ہو جا اسی تیری بیٹی نو شفا بھی دے دیتی ہے تے کلمہ بھی پڑھا اساں تیری بیٹی نو شفا بھی دے دیتی ہے تے کلمہ بھی پڑھا دیتا ہے حبیب ابن مالک یمنی دیا اکھاں وچ آنسو آ گئے نے تے رو کے کیا گیا شان
तेरे ते ऊंचे रुतबे तेरे बैठा विच मक्के दे होवे ते हाथ यमन विच ते वाह सोनिया तेरी शान बैठा ते मक्के विच हाथ तेरे यमन विच टुर गए। सरकार ने फरमाया हां तेरी बेटी नू शिफा भी दे दी कलमा भी पढ़ा दिता है। हुन जनाबे वाला वो तो हो गया हबीब इब्ने यमनी मुसलमान। अबू जाल ने आखा लगा जे पता तो आखा सी ना सामने टुरया सामने टोरिया जना ते ओदा ही होके रह गया। हुन जनाबे वाला सोच पई हबीब इब्ने मालिक यमनी नू भाई मैं जल्दी जल्दी घर जा देखा तो सही बेटी बोलती कहते औलादा ने बैठे हो जिदा बच्चा या बच्ची बीमार हो गए पता अस्पताल बाप घारे फोन आ जाए कि तेरी बच्ची ठीक हो गई है फाले को अल्लाह ने शिफा दे दी है या फलां बीमारी को शिफा दे दी है ओदा की दिल करेगा मैं जल्दी जल्दी घर जा देखा तो सही बच्ची बोलती कहते बच्ची टुरदी कहते वो जनाबे वाला हबीब ने मालिक यमनी जल्दी जल्दी घर पहुंचया जाके दस्तक दी जेड़ी बच्ची बोल नहीं सकती जेड़ी बच्ची चल नहीं सकती उन्हें अपनी लत्तां ते चल के ते आके दरवाजा खोलिया। सिर्फ 2 मिनट दो मैनू तवज्जो मेरा हबीब इब्ने मालिक यमनी ने जिसने दरवाजा खोलिया खुशी दे आंसू अखां चों आ गए भी आ मेरी धी ते बोल नहीं सी सकती चल नहीं सी सकती ये आपू आके नबुआ खोलिया ते बाप आंदा पुत्रा दस ते सही तेरे ते करम किंज होया किंज मेहरबानी उन्हें आख्या अब्बा ए जेड़ी गल है ना ए गली विच खलो के दसने वाली नहीं बूहे विच खलो के दसने वाली नहीं आ ना अंदर मैं बिस्तरा सोना बिछानिया मैं पैर वाले पासे जानिया तू सराने वाले पासे बैठ फिर मैं तेनू दसनिया वे करम किंज होया है जिस वेले मां बाप ते धी दोवें बह जांदे ने बेटी गल सुनांदी है अब्बा जी हर पासे पहले मेरी मां ने दसिया जाना नहीं जाना सी फिर जाना हनेरा छा जाता है हर पासे जिस वेले हनेरा छा गया ना फिर एक सोहनी सूरत वाला एक सोहनी चाल वाला एक सोहनी ढाल वाला एक सोहनिया जुल्फा वाला एक सोहनी दाढ़ी मुबारक वाला आया है कि उन्हें आके की फरमाया ओ बच्ची चल तेरे बाप को सब मक्के कलमा पढ़ा दिता है तेनू इत्थे कलमा पढ़ा दिता है उन्हें हाथ फेरे आए ते शिफा भी दे दी है कलमा भी पढ़ा दिता है ते मौलाना मुफ्ती अहमद यार खान नईमी रहमतुल्लाह अलैह दी जुबानी फिर बच्ची बोल दी है आखिर गाजी ने उस सोने दी जान दसो एक माहे मदन गोरा सा बदन नीची नजरे कुल की खबरें और सोने दे चलन दा अंदाज की सी एक माहे मदन गोरा सा बदन नीची नजरे कुल की खबरें दिखला के खपन वो सुना के सुखन मोरा फूंक गए सब तन मन धन और सूरत दिखा कर जो चल दिए दिल उनके साथ रमा हुआ ना ये दिल रहा ना वो दिल रुबा रही जिंदगी सो आबाद सरकार रब दे दावे तौहीद दी दलील बन के आए ने फिर जिन्ना जिन्ना दे दिलां ते अल्लाह ने मोहरा लाईया सन वो नहीं मनने खतम अल्लाहु अला कुलूबिहिम वाला समीहिम वाला अबसारिहिम गिशावा ते जिन्ना ते रब ने करम करना सी सोने दे मौजज़े देख के मन दे गए अल्लाह दी बात कुछ दुआए रब जुल जलाल हुजूर दा सदका साडे सब दी हाजिरी कबूल फरमाए और हुजूर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा सदका इस घर नु डेरे मुबारक फरमाए आमीन।